جے اسی دنیا دا فائدہ لینا ہوئے تے پھر اسی آلہ تو آلہ پکوان آلہ تو آلہ کھانا بنانے تے جدوں آخرت دا فائدہ لین دی باری آ جائے تے پھر اسی تھوڑے تے ڈرگاہ چھاڑنے پھر اسی آن والے نو اہمیت ہی نہیں دیں دیں گے پھر اسی کھلا جناب جنہیں کھانا کھانا ہے انہوں اسی اہمیت ہی نہیں دیں دے چل یار کوئی گل نہیں انہوں اسی دال کھوایا فلانی شے کھوائی تے پورا ہو جائے گا کام اللہ اللہ حضرات دی وقار کھانا کھلائیں گے جویں نبی پاک علیہ السلام نے کھلایا بھکیاں دا خیال کیجئے جویں اللہ دے محبوب علیہ السلام نے کیتا کسے یتیم نو ویکھے نا تے او دے سر تے ہاتھ رکھ دیا کرنا کسے ماڑے نو ویکھے تے او دے کھان پین دا بندوبست کر دیا کر اعلی رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اچا نام صحابہ دا اعلی رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اچا نام صحابہ دا مومن گج وج لاوے نارا صبح و شام صحابہ دا اچا نام صحابہ دا گہن نبوی رنگ وچ رنگے گہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے گہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے راضی اللہ والا تمغہ ہے انعام صحابہ دا اچا نام صحابہ دا اللہم صلی علی محمد وعلی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا دل صاف وچ سینے دے
چاہیدا اے باروں پیا ہووے وال وال کالا اے رنگ تے رب دے بنے ہوئے نے کوئی ہے گورا تے کوئی لال کالا گورا رنگ جے رب پسند کردا پیدا کردہ نہ کدی بلال کالا کالے رنگ دا ہونا نہیں عیب الفت جے کر ہووے نہ نام اعمال کالا مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مدینہ ہجرت کرن تو پہلا اسلام دا بنیادی پیغام توحید و رسالت سیدنا مصعب بن عمیر اور بیت عقبہ دے اندر مسلمان ہون والے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے ذریعے پہنچ چکیا سی جدو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے تشریف لے کے آئے تو مدینے آکے آپ علیہ السلام نے جو سب تو پہلا درس دیتا سب تو پہلا خطبہ ارشاد فرمایا او دے اندر نبی کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپس دے معاملات نو بہتر بنان دا ذکر کیتا اور ترغیب دلائی اسی اگر قرآن پاک دا مطالعہ کریے عمومی طور تے سانو سب نو بتائے کہ قرآن دیاں کچھ سورتاں مکی نے اور کچھ مدنی نے مکی صورتاں دے اندر اللہ رب العالمین نے عقائد دے حوالے نال احکامات نازل کیتے اور مدنی صورتاں دے اندر اللہ پاک نے انساناں دے آپس دے جڑے معاملات سن اس حوالے نال اللہ پاک نے احکامات نازل فرمائے اور اسے بات نو سامنے رکھ دیاں نبی علیہ السلام نے مدینے آکے جڑا پہلا خطبہ ارشاد فرمایا او دے اندر آپ نے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نو آپس دے معاملات نو بہتر بنان لئی آپس اندر محبت اور پیار پیدا کرن دی ترغیب دلائی اور نبی پاک نے 4 باتاں کی تھی مدینے آکے جڑا پہلا خطبہ ارشاد فرمایا اللہ دے نبی علیہ السلام نے اس خطبے اندر 4 باتاں بیان کی تھیں کنیاں باتاں 4 3 باتاں دا تعلق انسانہ دے آپس دے معاملات دے نالے اور ایک بات دا تعلق اللہ رب العالمین دی ذات نالے 3 باتاں یہ ایسے نیک اعمال اور ایسیاں نیکیاں نے جنیاں نبی پاک علیہ السلام نے بیان کی تھیاں جدے 2 بڑے مین فائدے نے ایک فائدہ دنیا تے ہوئے گا ایک فائدہ آخرت اندر ہوئے گا دنیا تے اے فائدہ ملے گا کہ ایک کام کرن دی وجہ تو ساڑے آپس دے معاملات بہتر تو بہترین ہو جان گے ساڑے درمیان محبت پیدا ہوئے گی اور آخرت دے اندر فائدہ اے ملے گا کہ اللہ رب العالمین ایک کام کرنے والے بندے نو اپنی جنت دا مہمان بنا چھڑے گا آئیے ذرا غور کرنا
یہ چار کم چار چیزاں میں تواڈے سامنے گوش گدار کرنیاں. اللہ پاک دا قرآن سنو کہ جڑا نیک عمل کردا ہے دنیا بھی بہتر تے جنت بھی ملدی ہے. پھر انشاءاللہ اسی اگے ذکر چلانے ہیں، ذرا توجہ کرنا. الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد نبی پاک علیہ السلام دا نام نامی اس میں گرامی آئے محبت نل پیار نل با آواز بلند سارے درود پاک پڑھیے. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا. اللہ فرمان دے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ. اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان کیتا کائنات دے لوگوں جیڑا بندہ جیڑی عورت نیک عمل کر دین امام دی حالت دے اندر اللہ پاک انہاں بندیاں نو دنیا دی زندگی بہترین عطا کر دے. فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً بہترین زندگی دنیا دی، اچھی زندگی دنیا دی، اعلیٰ زندگی دنیا دی. وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ. اللہ فرماتے ہیں اسی اس تو بھی زیادہ اچھا اجر عطا کرنے ہیں. کتنا اچھا اجر. اللہ پاک دا قرآن دوسرا مقام خالق کائنات فرماتے ہیں وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا. اللہ فرماندے نے کائنات دے لوگوں دوسرا اجر مل دے میں نیک عمل کرنے والے بندیاں نو جنت عطا کرنا. دوویں باتاں جیڑی گل میں تواڈے سامنے بیان کرنی نبی پاک دا جڑا خطبہ تواڈے سامنے بیان کرنا اے دوواں آیتاں دا مصداق خطبہ ہے. دو طرح اللہ پاک عمل کرنے والیاں نو اجر عطا کرنگے. آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا حدیث مبارکہ سن دے جانا. جامع ترمذی اندر سنن ابن ماجہ اندر سلسلہ حدیث صحیحہ دے اندر روایت آندیے حدثنی عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ قال لما قدم النبی صلی اللہ علیہ وسلم المدینہ انجفل الناس قبلہ وقیل قد قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلاسل. اللہ اللہ اللہ. جناب حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام مدینہ منورہ دے اندر تشریف لے کے آئے. اللہ دے محبوب علیہ السلام مدینہ پاک اندر تشریف لے کے آئے نا. کیڑا مدینہ میرے نبی دے آن تو پہلے جتھے وباواں کیڑا مدینہ جتھے میرے نبی دے آن تو پہلے تکلیفاں تے بیماریاں. کیڑا مدینہ جیڑا نبی پاک دے آن تے عظمت والا بن گیا, شان والا بن گیا, مقام والا بن گیا, مرتبے والا بن گیا, اتنے مرتبے والا بنیا. اللہ دے نبی علیہ السلام فرما دے جیڑا بندہ اس مدینے شہر اندر فوت ہو جائے گا, کل قیامت والے دن اللہ دے دربار وچ میں محمد دا سفارشی بن جاگا. اللہ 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 پاک سانو اس مدینہ الرسول دی حاضری نصیب فرما دے. اللہ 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 یہ حضرات دی وقار گر مدینے دی آ گئی ہے تے محبت دی گل کردہ جاواں. یا رب مدینے پاک میں جانا نصیب ہو, یا رب مدینے پاک میں جانا نصیب ہو. جانا نصیب ہو تو جانا نصیب ہو تو نہ آنا نصیب ہو. یا رب مدینے پاک میں جانا نصیب ہو. یہ بڑی پیاری گل ہے. دل کی عقیدتوں سے نہایت ادب کے ساتھ, دل کی عقیدتوں سے نہایت ادب کے ساتھ, نام نبی لبوں پہ, نام نبی لبوں پہ سجانا نصیب ہو. یا رب مدینے پاک میں جانا نصیب ہو. اللہ پاک سانو سارے انو حاضری نصیب فرما دے. اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا. نبی پاک علیہ السلام حضرت عبداللہ بن سلام فرماتے نے نبی پاک مدینہ منورہ تشریف لے کے آئے تے لوگ اللہ دے نبی علیہ السلام نو ملن جاندے پینے تے نال اپنی زبان تو اعلان پہ کر دینے قد قدیم رسول اللہ. اللہ دے نبی آ گئے, اللہ دے رسول آ گئے, اللہ دے پیارے آ گئے, اللہ دے محبوب آ گئے. جناب حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فجئت فی الناس لانظر. حضرت عبداللہ فرما دینے اجے نہ کلمہ نہیں سی پڑھیا. حضرت عبداللہ بن سلام فرما دینے میں بھی لوگاں دے نال چلیا, میں بھی چلدا چلدا نبی پاک علیہ السلام دے کول آیا. یار چل کے میں بھی تے ویکھانا اے جڑے مسلمان لوگ نے اپنے نبی دے آن دیاں خوشیاں پہ کر دیں, اپنے نبی دے آن تے انہوں ملن جام دے پہنے نبی ہے کہ ہو جیا. حضرت عبداللہ بن سلام فرما دینے میں بھی آیا. فلما تبینت وجہہو تے میں جدو آمینہ بلال علیہ السلام دے چہرے پر انوار تے نظرہ دوڑائیاں, آپ فرما دینے عرفت ان وجہہو لیس بوجہ کذاب. آپ فرما دینے میں جدو نبی پاک دا مکڑا ویکھیا نا تے میں فیصلہ کر لیا اے عبداللہ ایڈا سونا حسین و جمیل مکڑا کسے جھوٹے بندے دا ہو سکدا.
نہیں ہو سکدا اللہ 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 ایڈا سونا مکھڑا کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا حضرات دی وقار اللہ پاک نے اپنے نبی نو بنایا ہی بڑا سونا اللہ پاک نے اپنے نبی نو بنایا ہی بڑا حسین و جمیل ہے بس حدیث مبارک ہی تواڈے سامنے رکھنی ہے اللہ ایڈا سونا اللہ پاک نے اپنے نبی نو بنایا جیڑا ویکھدا جاندا ہے او فدا ہوندا جاندا ہے جیڑا ویکھدا جاندا ہے او اپنا تن من دھن قربان کرن لئی تیار ہو جاندا ہے حضرت عبداللہ بن سلام فرماندے نے کائنات دے لوگوں میں ویکھیا تے فیصلہ کر لیا ایڈا سونا مکھڑا جھوٹے بندے دا نہیں ہو سکدا آئیے ذرا غور کرنا توجہ کرنا حضرت عبداللہ بن سلام فرماندے نے جیڑی سب تو پہلی گل فکانا اول شیء سمعتہ تکلم بھی اللہ دے نبی علیہ السلام نے جڑی سب تو پہلی گل کیتی ہے تے جڑی میں سنی ہے اللہ دے نبی فرماتے نے یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام حضرت عبداللہ بن سلام فرماتے نے کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام نے چار گلاں دا ذکر کیتا اللہ دے محبوب علیہ السلام نے چار چیزاں بیان کیتیاں پہلی بات اللہ دے نبی فرماتے نے افشوا السلام سلام پھیلایا کرو سلام عام کر دیا کرو حضرات دی وقار ہر مذہب دے ملن دا کوئی نہ کوئی طریقہ ہر مذہب دے ملن دا کوئی نہ کوئی انداز ہوندا ہے اسلام اندر بھی ملن دا طریقہ کار دسیا گیا صحیح البخاری اندر آندا ہے اللہ دے نبی علیہ السلام فرماتے نے جدوں اللہ پاک نے آدم علیہ السلام نو بنا لیا پیدا کر لیا روح پھونک دیتی گئی ہے آدم علیہ السلام نو اللہ پاک فرماتے نے اے آدم جی اللہ جی آدم چلے جاؤ نا آؤ فرشتیاں دی ایک جماعت بیٹھی ہے اس جماعت نو جا کے سلام آکھو نا تے جیڑا او تانوں اگوں جواب دین گے او تہاڈا تے تہاڈی اولاد دا سلام ہوئے گا ملن دا طریقہ کار ہوئے گا جناب آدم علیہ السلام جاندے ہیں تے جا کے انہاں فرشتیاں دی جماعت دے سامنے کہندے نے السلام علیکم حضرت آدم نے سلام آکھیا تے او کہندے نے وعلیکم السلام رحمت اللہ انہاں پر رحمت اللہ دا اضافہ کر دیتا تے اللہ فرماندے نے اے آدم اے ہن تیرا تے تیری اولاد دا سلام بن گیا جدوں تسی ملنا ہے تے کی کہنا ہے السلام علیکم سلامتی دیاں دعاواں کرنیاں نے اللہ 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 کلمہ پڑھ دیو تے سلام اور رکھیا کرو جڑا دین والا تے شریعت والا اسی ہیلو ہائے نو جناب بنا لیا کلام دا طریقہ ملنا ہے تے جناب بہتے پڑھ لکھ جانے ہیلو ہائے کرن لگ پینے نانا حضرات دی وقار سلام کیجئے عام کیجئے السلام علیکم آکھیا کرو اللہ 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 ذرا توجہ کرنا غور کر دے جانا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام اس سلام جڑا ہے نا اس سلامتی دی دعائے میں تانوں آکھا بھائی جان تواڈے تے اللہ دیاں سلامتیاں ہون رحمتاں ہون برکتاں ہون تسی مینوں آکھو وعلیکم السلام جی تواڈے تے بھی اللہ دی سلامتی رحمت تے برکت نازل ہو جائے اللہ اللہ اے دعا کریا کرو اپنے بھائیاں واسطے توجہ کیجئے حضرات دی وقار نبی پاک علیہ السلام دیں گے صحابی جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں نبی پاک علیہ السلام نے فرمایا لا تدخلوا الجنت حتی تؤمنوا ولا تؤمنوا حتی تحابوا اولا ادلکم علی شیء اذا فعلتموه تحاببتم اللہ دے نبی فرما دینے کائنات
دے لوگوں ادوں تک کوئی بندہ جنت نہیں جا سکتا جدوں تک بندہ ایماندار نہ ہو جائے اللہ اللہ تے ادوں تک کوئی بندہ ایماندار نہیں ہو سکتا جدوں تک بندہ بندیاں نال محبت نہ کرن لگ جائے جدوں تک بندہ بندیاں نال پیار نہ کرن لگ جائے اللہ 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 تے نال ہی اللہ دے نبی فرماتے نے اے میرے صحابہ کیا میں تانوں ایسا عمل نہ دس دیاں جس عمل دے کرم دی وجہ تو تہاڈے درمیان محبت پیدا ہو جائے تہاڈے درمیان الفت پیدا ہو جائے تہاڈے درمیان چاہت پیدا ہو جائے جی جی یا رسول اللہ دسو نا تے اللہ دے نبی فرماتے نے افشوا السلام بینکم اے میرے صحابہ ایک دوسرے نو سلام تسی کہہ دیا کرو تہاڈے درمیان محبت ارشاں دا رب پیدا کر چھڈے گا اللہ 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 سلام کہو محبتاں ہون گیاں یہ دنیا تے فائدہ ہوئے گا سلام کہن دا فائدہ ہوئے گا دنیا تے میں تہاڈے نال تے تسی میرے نال سلام کرو محبت پیدا ہو جائے گی تے سلام کرنا کنوں ہے تے کیویں کرنا ہے ذرا توجہ کرنا جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دیں نبی پاک علیہ السلام کو پوچھا گیا یا رسول اللہ ای الاسلام خیر بہترین اسلام کیڑا ہے تے اللہ دے نبی فرماتے ہیں عبداللہ بہترین اسلام ہے تو سلام کیا کر تقرأ السلام علی من عرفت و من لم تعرف کسے نو جاننا ہے تاں سلام آکھیا کر کسے نو نہیں جاندا تاں سلام آکھیا کرنا اللہ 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 اس سلام پھیلان دا طریقہ بھی نبی پاک نے دسیا ساڈے طرح نہیں ہونا چاہیے کم ہووے تے سلام لینا ہے جان پہچان ہووے تے سلام لینا ہے لو جی حاجی صاحب آ رہے ہیں انہاں نال سانو بڑا ہی کم پہ سکدا ہے کل کلاں لہذا سلام ہووے گے ایم پی اے صاحب ایم این اے صاحب فلانے بڑے علامہ صاحب تے قاری صاحب پہ آندے نے سلام ہووے جی کل نو تہاڈے کولوں ٹائم لینا پہ سکدا ہے اللہ دی قسم اج ساڈا اے انداز بن گیا ہے اسی سلام کریے تے مطلب نو کرنے آں کم ہووے تے سلام کرنا ہے ضرورت پہ جائے تے سلام کرنا ہے کہ کم کوئی نہیں تے سلام بھی کوئی نہیں جے ٹائم نہیں لینا تے پھر سلام بھی نہیں لینا جے دروازے تے نہیں جانا تے پھر سلام بھی نہیں لینا جے بڑا بندہ نہیں تے پھر سلام بھی نہیں لینا نہیں غدرات تے بھی وقار علی من عرفت و من لم تعرف جانو تے پاوے نہ جانو سلام چھڑنا نہیں چھڑنا اللہ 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 سلام کیجئے عام کر دیجئے بلکہ نبی پاک علیہ السلام فرما دینے اللہ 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 دے نبی فرما دینے جڑا سواری تے بیٹھا ہے وہ چلن والے نو سلام کریں گے جڑا چل رہا ہے بیٹھن والے نو سلام کریں گے تھوڑے زیادہ نو سلام کریں تے ساڈے ہاں ایتھے بھی انداز بدل گیا اللہ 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 اسی ویکھیے نا کسے دی گڈی وڈی ہے کسے دی پجارو ہے کسے کو جناب فلانی گڈی ہے حاجی صاحب بیٹھے نے چودھری صاحب بیٹھے نے پھر راہ لنگ دیں ساڈا سلام آپ ہی نکل جاندا ہے ساڈا جناب ہاتھ فوراً متھے تے آ جاندا ہے چودھری صاحب سلام ہووے سلوٹ ہووے تانوں کادے لئی تسی بڑی گڈی چ بیٹھے ہو تے جدوں کوئی بندہ دیندار ایمان والا اللہ نو راضی کرن والا بندہ ہووے غریب تے ماڑا جیا سائیکل موٹر سائیکل تے جان والا ہوئے نا پھر ساڈا دل نہیں کردا سلام کرنو بھائی اسی سلام کیوں کریے سانو کہ ادھر کم پینا ہے اے دی کوئی گڈی وڈی ہے اللہ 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 یہ ساڈے انداز بن گئے نے اسی سلام اپنے مطلب نال کرنے ہاں حالانکہ مطلب نال نہیں ہونا چاہیے جناب دولت ویکھ کے نہیں ہونا چاہیے عہدہ ویکھ کے نہیں ہونا چاہیے سلام عام کر دیو جویں نبی پاک علیہ السلام نے دسیا آئیے ذرا حدیث مبارک
مبارکہ سننا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ آپ دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دامل اللہ اللہ صحابہ کرام اتنا سلام عام کریا کر دے اتنا سلام کیا کر دے حدیث مبارکہ دے اندر آ دیں گے اگر دو صحابی چل دے پہنے گے چل دیاں جدا ہو گئے درمیان اندر کوئی دیوار آ گئی پتھر آ گیا اوٹ آ گئی درخت آ گیا تے جدو اینا دوما نے اس درخت تو اگے گزرنا ہے او دو بھی اینا دوما نے ایک دوسرے نو سلام کہنا ہے اللہ اللہ اسی کئی سال گزر جاندے نے سلام ہی نہیں کہیں دیں گے کئی مہینے تے وقت لنگ جاندے گے سلام لین تے دل ہی نہیں کر داں اللہ اللہ جے کوئی بڑا بندہ ہوئے تے چھوٹے نو سلام کہن تے دل نہیں کر داں حالانکہ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں کہ نبی پاک علیہ السلام کتنی شان والے کتنی عظمت والے تے کتنے مقام والے نے باوجود عظمت تے شان دیں نبی پاک علیہ السلام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نو سلام کریا کر دے سن اللہ اللہ لہذا حضرات دی وقار سلام کیجئے عام کیجئے محبتاں پیدا ہو جان گیاں آؤ ذرا میں تواڈے سامنے ایک واقعہ بطور مثال پیش کردا جاواں جناب طفیل بن ابی بن کعب رحمت اللہ علیہ وہ فرماتے نے میں نبی دے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن عمر سب کو رضی اللہ تعالیٰ عنہما دے کول تشریف لے کے آیا حضرت طفیل فرماتے نے میں نہ دے کول آندا تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما اپنے گھروں نکل دیتے بازار اندر چلے جایا کر دیں گے تے بازار اندر جا کے ہر بندے نو حضرت عبداللہ سلام کریا کر دیں گے کوئی ماڑا دکاندار ہے انہوں بھی سلام کر دیں گے کوئی چنگی شے بیچن والا ہے انہوں بھی سلام کر دیں گے کوئی مسکین بندہ تے انہوں بھی سلام کریا کر دیں گے اللہ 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 تے اور گزرن والے بندیاں نو بھی سلام کریا کر دیں گے حضرت طفیل فرما دینے گے ایک دن میں جناب عبداللہ دے کول آیا تے صبح دا وقت نا تے حضرت عبداللہ فرما دینے آ طفیل آپاں بازار چلیے نا تے میں انہاں دا حد پکڑ لیا تے میں آکھیا ہے عبداللہ کی کرنا ہے بازار جا کے بازار جا کے کوئی شے تسی خریدنی کوئی نہیں کسے دکان تے جا کے دے مال دے متعلق سوال کوئی نہیں کرنا کسے مجلس اندر جا کے تسی بیٹھنا کوئی نہیں پھر جے تسی خالی مینوں نال لے کے جانا ہی ہے نا تے میں تواڈے کول ایتھے گھر اندر بیٹھ جانا آپاں دوویں ایتھے گھر اندر بیٹھ جانے آپاں نو بازار جان دی کیڑی لوڑ ہے آپاں نو بازار پھرن دی کیڑی ضرورت ہے موطا امام مالک اللہ اللہ دیگر حدیث دیا کتاباں دے اندر روایت آندی ہے جناب طفیل فرما دینے حضرت عبداللہ بن عمر نے جواب دیتا تے کہن دینے اے طفیل اسی بازار تاں جانے صبح اسی تاں جانے تاکہ جا کے اسی لوگاں نو سلام کر سکیے تاکہ جا کے لوگاں دے واسطے سلامتی دیاں دعاواں کر سکیے اللہ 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 اے میرے نبی دا یار اے میرے نبی دا صحابی ہے سپیشل سلام کرن لئی بازار جاندا ہے تے ساڈے کولوں بندہ لنگدا ہوئے اسی سلام نہیں کر دیں گے اللہ اللہ نہیں حضرات دی وقار افشو السلام بینکم سلام کریا کرو افشو السلام بینکم سلام پھیلا دیا کرو نا اللہ اللہ جویں نبی پاک علیہ السلام نے پھیلایا جویں اللہ دے نبی دے صحابہ نے پھیلایا اللہ سانو عمل دی توفیق نصیب فرما دے اللہ اللہ اس صحابہ ایویں مرتبے نہیں لیں گے ایویں اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان نہیں کر دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ
اللہ اللہ لازمتاں ملیاں شاناں ملیاں نبی دے یاراں نو عمل دی بنیاد تے اللہ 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 اعلی رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اچا نام صحابہ دا اعلی رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اچا نام صحابہ دا مومن گج وج لاوے نارا صبح و شام صحابہ دا اچا نام صحابہ دا گئے ہن نبوی رنگ وچ رنگے گئے ہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے گئے ہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے راضی اللہ والا تمغہ ہے انعام صحابہ دا اچا نام صحابہ دا اللہ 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 حضرات دی وقار پہلی گل افش السلام بینکم سلام عام کر دیو ایک دوسرے نو سلام آکیا کرو سلام کبو گے تے دنیا تے فائدہ ملے گا محبتاں پیدا ہون گیاں آئیے ذرا غور کر دے جانا توجہ کر دے جانا اللہ دے پاک نبی دی پاک زبان تو نکلن والا دوسرا عمل نبی پاک علیہ السلام فرما دینے وَأَطْعِمُ الطَّعَامِ اے مدینے والے اے کائنات دے لوگوں ایک دوسرے نو کھانا کھلایا کرو ایک دوسرے نو کھانا کھلایا کرو دعوتاں کریا کرو اللہ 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 ایک دوسرے دے کھان پین دا بندوبست کریا کرو نا حضرات دی وقار درا غور کرنا اے نبی پاک علیہ السلام نے جڑا عمل بیان کیتا اے دے نال بھی محبتاں پیدا ہون گیاں جی اللہ دی رضا دی خاطر اسی ایک دوسرے نو کھلائیے پلائیے نا اللہ پاک نے قرآن پاک اندر بھی اعلان کیتا اللہ فرما دے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اللہ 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 دے نبی دے سینے تے نازل ہون والا قرآن فرمایا کائنات دے لوگوں کھانا کھلایا کرو یتیمانو مسکینانو اللہ قیدیاں نو کھانا کھلایا کرو بھوکیاں دی بھوک دا خیال کریا کرو نبی پاک علیہ السلام نے نبی پاک علیہ السلام نے جا بجا مقامات تے کھانا کھلان دی ترغیب دلا دیتی ہے حضرات دی وقارہ جی تھے بھی ساڈا انداز بدل گیا اسی کہنے روٹی انہوں کھوانی ہے جتھے مطلب ہونا ہے مطلب نہیں تے روٹی بھی کوئی نہیں مطلب نہیں تے کھانا بھی کوئی نہیں تے جے بغیر مطلب تو کھوانا پہ جائے نا تے پھر ساڈا دل نہیں کردا اسی کہنے چلو یار کوئی ماڑی موٹی شہد تے ٹرکا لینے یہ ساڈا انداز ہے جے اسی دنیا دا فائدہ لینا ہوئے تے پھر اسی آلہ تو آلہ پکوان آلہ تو آلہ کھانا بنانے تے جدوں آخرت دا فائدہ لین دی باری آ جائے تے پھر اسی تھوڑے تے ٹرکا چھڑنے پھر اسی آن والے نو اہمیت ہی نہیں دیں دیں گے پھر اسی کھلا جناب جنہیں کھانا کھانا ہے انہوں اسی اہمیت ہی نہیں دیں دے چل یار کوئی گل نہیں انہوں اسی دال کھوایا فلانی شے کھوائی تے پورا ہو جائے گا کام اللہ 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 حضرات دی وقار کھانا کھلائیں جویں نبی پاک علیہ السلام نے کھلایا بھوکیاں دا خیال کیجئے جویں اللہ دے محبوب علیہ السلام نے کیتا کسے یتیم نو ویکھے نا تے او دے سر تے ہاتھ رکھ دیا کرنا کسے ماڑے نو ویکھے تے او دے کھان پین دا بندوبست کر دیا کر یارا اے بھوک بڑی ماڑی شے وے اے ایسی ماڑی چیز ہے اے تے بندے دا ایمان بھی لے جایا کر دیے پیٹ ایک ایسی چیز ہے کہ بندے دا
دا ایمان بھی ضائع کروا چھڑ دائیں اللہ اللہ لہذا بھکھیاں دا خیال کریا کر ماڑیاں دا خیال کریا کر ایک دوسرے نو کھانا کھلایا کر اللہ اللہ صحیح البخاری اندر روایت آندی ہے آمین عبداللہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام فرما دیں اللہ دے محبوب علیہ السلام دے صحابی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں آپ فرما دیں ایک دن ایسا بھی آ گیا بھوک لگی ہے بڑی شدید بھوک لگی ہے میں مودہ سدھا ہوندہ پیا پنجابی جاکھیے نا اللہ اللہ آپ فرما دیں میں بڑی تکلیف اندرہ بھوک پئی لگ دیئے میرے کڑوں جناب ابو بکر گزرے نے تے میں قرآن پاک دی آیت پڑھی ہے میرے کڑوں جناب عمر گزرے تے میں قرآن پاک دی آیت پڑھی تو نہ توجہ نہ کی تھی آپ فرماتے ہیں اس سے دوران آمین عبداللہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیان درہ میرے وال کرو گوڑے شوڑے چھڑ گئے نبی پاک علیہ السلام آ گئے جناب حضرت ابو ہریرہ فرماتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام جدو تشریف لے کے آئے تے میں نبی پاک علیہ السلام دے سامنے ذکر کیتا تے اللہ دے محبوب علیہ السلام فوراً پہچان گئے فوراً سمجھ گئے ابو ہریرہ نو بھوک لگ گئی ہے آپ فرماتے نے یا اباہر لبیک یا رسول اللہ آ میرے پیچھے آنا ابو ہریرہ حضرت ابو ہریرہ فرماتے نے میں ٹردہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے چلدا آپ دے کارم در آپ دے حجرے تے پہنچے نبی پاک علیہ السلام کارم در داخل ہوئے نا نبی پاک علیہ السلام پوچھ دینے کوئی کھان نو شے ہے وے کہ کوئی نہ دسیا گیا یا رسول اللہ ایک دودھ دا پیالہ ہے اللہ دے محبوب پوچھ دینے کتھوں آیا یا رسول اللہ فلانی جگہ تو تحفہ آیا نبی پاک علیہ السلام فرماتے ہیں ابو ہریرہ جی یا رسول اللہ اللہ دے نبی فرماتے ہیں ابو ہریرہ صحاب صفہ نو بلا کے لے آئے حضرت ابو ہریرہ فرماتے ہیں پہلے دودھ ویغ کے دودھ سن کے دودھ مل گیا میں خوش ہو گیا تے جدو نبی پاک نے آگیا صحاب صفہ نو بلانا تے میں سوچیا ایک دودھ دا پیالہ ہے اینے بندے پین والے نے کہ میں مینوں دودھ دا پیالہ ملے گا کہ میں دودھ دے گھٹ میرے منہ اندر جان گے بہرحال آپ فرما دیں میں نبی پاک علیہ السلام دی گل منی تے اصحاب صفہ نو بلایا اللہ دے نبی فرما دیں ابو ہریرہ اے دودھ دا پیالہ پکڑ لا ایک ایک کر کے ساریاں نو پلانا شروع کر دے ایک ایک کر کے ساریاں دے منہ نہ لا دیں حضرت ابو ہریرہ فرما دیں میں ایک ایک کر کے ساریاں نو پیاندا گیا ایک ایک کر کے ساریاں نو پلاندا گیا اللہ اللہ آپ فرما دیں 70 صحابیاں نے پی لے آئے تے ہن میری باری آ گئی ہے اللہ دے نبی فرماتے ہیں ابو ہریرہ ہن تو بھی پی لا ابو ہریرہ ہن تو بھی دودھ نوش کر لا اللہ اللہ جناب ابو ہریرہ فرماتے ہیں میں پیالہ اپنے منہ دے نال لا لیا تے پین لگ پیا میں کیا یا رسول اللہ بس اللہ دے نبی فرماتے ہیں نہیں اور پی لا بس یا رسول اللہ اور پی لا حضرت ابو ہریرہ فرماتے ہیں کائنات دے لوگوں اللہ دے نبی کہندے نے اور پی میں بس کہنا میں اتنا دودھ پیتا ہے کہ مینوں اپنے ناخنا وچ بھی دودھ محسوس ہون لگ پیا ہے اللہ اللہ آپ فرماتے نے میری بھی بھوک مٹ گئی ہے تے اصحاب صفہ دی بھی بھوک مٹ گئی ہے اللہ اللہ اے جوا اطعم الطعام کھانا کھلایا کر بغیر کاروبار دے مطلب تو روٹی کھوایا کر بغیر کام تو کھانا کھلایا کر بغیر وجہ تو کسی دی دعوت کریا کرنا اے محبت دا ذریعہ ہوئے گا اے پیار دا ذریعہ ہوئے گا اللہ اللہ جویں نبی پاک نے کھلائی ہے اے میں کھلایا کرنا اللہ سانو توفیق نصیب فرما دے اللہ اللہ نبی دی زندگی وانگو بنا لے زندگانی نو
ذرا سارے کو سبحان اللہ۔ نبی دی زندگی واگوں بنا لے زندگانی نو، نبی دی زندگی واگوں بنا لے زندگانی نو، ہمیشہ سامنے رکھ کے صحابہ دی کہانی نو، رسول پاک دے ہر ہر عمل نو رہنما کر لے، بسا کے دل چ آقا نو تے دل غارے غرا کر لے، رضائے مصطفیٰ دے نال تو راضی خدا کر لے، حبیب حق دے قدماں وچ لٹا اپنی جوانی نو، نبی دی زندگی واگوں بنا لے زندگانی نو۔ اللہ پاک کا قرآن نے فرمایا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ اللہ حضرات تیری دو گلاں ہو گئیاں، افشو السلام اطعم الطعام، تے تیسری گل اللہ دے نبی فرما دے نے واصل الارحام، اے مدینے والے ہو صلہ رحمیاں کریا کرو، رشتے جوڑیا کرو، تعلقات جوڑیا کرو۔ اللہ اللہ حضرات تیری وقار ذرا غور کرنا، توجہ کر دے جانا، نبی پاک علیہ السلام نے مدینے آکے ایک خطبے دے اندر ارشاد فرمایا ہے تاکہ کائنات دے دنیا دے لوگاں نو پتہ لگ جائیں گے جنی اسلام دے اندر توحید ضروری ہے، ایویں اسلام دے اندر معاملات بھی ضروری نے، جویں نماز ضروری ہے، ایویں رشتے جوڑنا بھی ضروری ہے، جویں روزہ رکھنا ضروری ہے، ایویں رشتے داریاں جوڑ کے رکھنا بھی ضروری ہے۔ نبی پاک فرماتے نے واصل الارحام، اور نبی پاک علیہ السلام دے سینے تے نازل ہون والا قرآن ہوتا بھی یہی پیغام ہے۔ اللہ فرماتے نے والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب۔ اللہ اللہ دے نبی فرماتے نے کائنات دے لوگو ارسلنی بصلۃ الارحام، میں تے آیا ہی صلہ رحمیاں کرن لئی آں، حضرات دی وقار رشتے جوڑ کے رکھنے ہیں۔ اے نبی پاک علیہ السلام دا پیغام رشتیاں نو توڑنا نہیں، تعلقات نو توڑنا نہیں، اے نبی پاک دا پیغام اور قرآن دا بھی پیغام ہے، کیونکہ اللہ دے نبی فرماتے نے لا يدخل الجنت قاطع، رشتے توڑن والا کدے رب دی جنت چ نہیں جائے گا۔ جنت چاہی دیے سلامتی نال چاہی دیے تے صلہ رحمیاں کرنیاں پین گیاں، رشتے داریاں جوڑنیاں پین گیاں، اور صلہ رحمی کہندے کنوں نے؟ اللہ دے نبی فرماتے نے صلہ رحمی اے نہیں ہوندی کوئی تیرے نال اچھا سلوک کرے تے تو دے نال اچھا کر، کوئی تیرے نال محبت کرے تے تو دے نال محبت کرنا، اینو صلہ رحمی نہیں کہندے۔ اے تے لین دا دین ہوندا ہے نا، صلہ رحمی کی ہوندی ہے ایک بندہ تیرے نال تعلق توڑ دائے، تیرا بھرا تیرے تو دور جاندا ہے، تیری بہن تیرے تو دور جاندی ہے، تیرا رشتہ دار تیرے تو دور جاندا ہے، انہوں دور نہ جان دیں، او جنہ تیرے تو دور جائے تو نہ دے نزدیک ہو جا، انہوں صلہ رحمیاں کہندے ہیں۔ اللہ اللہ اج اسی چھوٹی چھوٹی گل تو رشتے توڑ چھڑنے آں، اج نکی جی گل تے تعلقات ٹوٹ جایا کر دینے گے، بہن پرا نو نہیں بلاندی تے پرا اپنی بہن نو نہیں بلاندا، چاچیاں مامیاں دے بچے آپس اندر نہیں بول دے، بہن پرا نہیں بول
بول دیں گے اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے گے کائنات دے لوگوں وصل الرحام صلہ رحمیاں کریا کرو تعلقات جوڑ کے رکھیا کرو رشتہ داریاں بنا کے رکھیا کرو چھوٹی جی گل تو تعلق نہ توڑ دیا کر یہ تعلق ایڈے کمزور نہیں نے فیصلہ پا دیا کہ اگر رشتہ نہ ملے تے ٹوٹ جان اگر کوئی بیمار پرسی کرن نہ آوے تے ٹوٹ جان اگر تینوں کسے مشورے اندر شامل نہ کیتا جائے تے ٹوٹ جان نہ میرا ویر اے تعلقات تے رب پاک نے جوڑ دیتے ہیں انہاں نو جوڑن دا حکم تے رب پاک نے دے دیتا ہے حدیث مبارکہ دے اندر آندا ہے اللہ دے نبی فرماتے ہیں اللہ پاک نے صلہ رحمی نو آکھیا ہے صلہ رحمی جیڑا تینوں جوڑ کے رکھے گا میں رب بھی انہوں اپنے نال جوڑ لاں گا تے جیڑا تینوں توڑے گا میں رب بھی انہوں اپنے نالوں توڑ دیاں گا اللہ اللہ لہذا حضرات دی وقار کوئی ماڑا بھی کرے تے رشتہ توڑنا جی بولو توڑنا نہیں توڑنا اللہ اللہ آج کل معاشرہ چالی اس پاسے رہا ہے بہن کہندی ہے تو ساڈے کولوں مشورہ نہیں لیا تو سانو رشتہ نہیں دیتا لہذا ساڈا تیرے نال کوئی نہیں تعلق پر آپ کہندا ہے تو وراثت منگ لئیے لہذا ہن تو اپنے گھر تے میں اپنے گھر ساڈا ہی ماحول چل گیا لیکن نبی پاک فرماندے نے وصل الرحام صلہ رحمیاں کرنیاں نے جیڑے رشتے رب نے بنائے نے انہاں نو اونچی بولو توڑنا چاہیدا نہیں توڑنا چاہیے اللہ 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 حضرات تیری وقار غور کرنا برا مثال دے طور تے ایک گل پیش کر کے آخری گل کراں جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ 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 جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سیدنا مصطفی بن اساتہ رضی اللہ تعالی عنہ نو خرچہ دیا کردے سن اے انہاں دے قریبی رشتہ دار سن ننہال دی طرفوں تے جدوں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تے الزام لگیا جناب منافقہ نے بہتان بادیاں کی دیاں انہاں لوگاں دے اندر جناب مصطفی بن اساسہ بھی شامل ہو گئے نا تے حضرت صدیق اکبر نو جدوں پتہ لگیا تے جناب صدیق اکبر فرماتے نے مصطفی نو اسی خرچہ دینے آئے دا خیال کرنے آتے ساڈی بیٹی دے بارے گلاں کرن والیاں دے نال بہ کے گلاں کر دیں گے اج تو بعد انہوں کوئی خرچہ نہیں دیتا جائے گا آج تو بعد دا کوئی خیال نہیں کیتا جائے گا اللہ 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 بیٹیاں والے ہو جدو بیٹیاں تے گل آئے نا تے ماں پہ دکھی ہوئی جایا کر دیں ماں پہ پریشان ہوئی جایا کر دیں جدو تیاں تے گل آئے نا پھر وہ باپ پاویں محمد رسول اللہ کیوں نہ ہوئے جدو بیٹیاں تے گل آئے نا پھر باپ صدیق اکبری کیوں نہ ہوئے اللہ دکھی تے ہو جایا کر دیں جناب ابو بکر صدیق دکھی ہو گئے پریشانی دے عالم اندر کہندے نے آج تو بعد کوئی خرچہ نہیں کوئی خیال نہیں کیتا جائے گا اللہ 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 ادھر اللہ پاک دا قرآن آ گیا فرمایا وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم ادھر قرآن آیا ادھر جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اعلان کر دیتا آج تو بعد جڑی گل میں کیتی اپنی گل واپس لینا میں آج تو بعد مصطفی بن اساسہ دا ماہانہ خرچ جاری کر چھڑیا یار اسی سوچئے وہ کوئی ساڑھے نال ایدے تو ماڑا بھی کیتا ہے کسے نے جے نہیں کیتا تے آج تو بعد دل وچ تہیا کر لو رشتہ دار پاویں توڑ بھی دین انہاں نال تسی توڑنی یہ قرآن دا پیغام ہے یہ نبی پاک علیہ السلام دا پیغام ہے اللہ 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 حضرات تیری وقار درا غور کرنا توجہ کر دے جانا جناب صدیق اکبر نے صلہ رحمیاں کر دی دیا اللہ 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 صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا صرف صدیقی بولن گے کون درا سبحان اللہ
صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا کر بار کل میرا مال و زر میرا باپ میری ماں فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا اللہ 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 تجھ پہ اثر محبوب کا تیرا دل ہے گھر محبوب کا تجھ پہ اثر محبوب کا تیرا دل ہے گھر محبوب کا تیرا مال و زر محبوب کا تیرے پیار پہ ہو جہاں فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا اللہ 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 آخری گل سنیے حضرات دی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے وصلو باللیل والناس نیام چوتھی گل دا تعلق اللہ پاک دے نال نبی پاک علیہ السلام فرماتے نے کائنات دے لوگوں جدوں ساری دنیا سو رہی ہوئے نا جدوں لوگ آرام کردے پے ہون نا ادوں راتی اٹھ کے مصلا بچھا لیا کر مالک کائنات دے سامنے آ جایا کر مالک کائنات دے سامنے گڑ گڑایا کر مالک کائنات دے سامنے آنسو بہایا کرنا اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما جڑے اللہ دے بندے ہوندے نے راتاں جاگ کے گزار دے اللہ پاک نے قرآن پاک اندر اعلان کیتا تتجافا جنوب عن المساجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون اللہ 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 نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے کائنات دے لوگ جڑی رات دی نماز ہے نا یہ اللہ پاک دے ہاں بڑی افضل نماز ہے فرض نمازاں تو بعد اللہ پاک نو سب تو زیادہ پسندیدہ نماز ہے رات دے ویلے اٹھ کے نماز پڑھیا کر رات دے ویلے اٹھ کے اللہ نو منا لیا کر اے دکھیا اپنے دکھ رب نو سنان لئی اٹھ پیا کرنا اللہ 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 قرضیاں تے بوجھ تلے دبے اپنے بوجھ رب نو بخان واسطے راتی اٹھ جایا کرنا مالک کائنات دے سامنے آ جایا کر اس مالک دے سامنے کڑا ہو جایا کرنا تے دو رکعت نفل نماز پڑھ لیا کر اے نماز اتنی اہم ہے اللہ دے نبی فرماتے نے جیڑا بندہ نفل نماز پڑھدا رہندا ہے اینی نفل نماز پڑھدا ہے اینی پڑھدا ہے کہ اللہ پاک اس بندے نال محبت کرن لگ جاندے ہیں اللہ پاک اس بندے نال پیار کرن لگ جاندے ہیں اللہ پاک اس بندے نو اپنا محبوب بنا لیندے ہیں اس واسطے رات دی نماز پڑھیا کر تہجد دی نماز ادا کریا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی پڑھیا کردے سن اینی نماز پڑھتے سن اللہ دے نبی کہ حتی تورمت قدما نبی پاک علیہ السلام دے پیر مبارک سج جایا کر دیں اللہ دے نبی علیہ السلام دیں قدمین مبارک تے سوجن آ جایا کر دیں انہا قیام اللہ دے نبی علیہ السلام راتانو کریا کر دیں اللہ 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 انہا قیام اندہ کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان کر دیتا فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ اللہ اینا قیام اللہ دے نبی علیہ السلام کریا کر دے سن نبی پاک علیہ السلام نے او قیام کرم دا سانو بھی آکھیا لوگ اٹھ جایا کر او بے اولادا رات نو اٹھ جایا کرنا قرضیاں تے بوجھ تلے دبیا رات نو اٹھ جایا کر کسے پریشانیاں در مبتلائیں تے راتی اٹھ جایا کر گھریلو معاملات اندر پریشان ہیں کاروباری معاملات اندر پریشان ہیں رشتیاں دے معاملات اندر پریشان
شان ہے۔ راتی اٹھ جایا کرنا تے مالک دے سامنے آ کے اس مالک نو صداواں لگایا کرنا۔ مالک نو جدوں پکارے گا اللہ پاک میریاں تیریاں پکاراں بھی سن لین گے تے اللہ پاک پکاراں سن کے ساڈے معاملات بھی حل کر چھڈن گے۔ اللہ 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 اے پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز اے بخشش منگن والیاں کارل تے کھلا رحمت دا دروازہ۔ راتی اٹھ کے مالک نو منایا کرنا ہے۔ اے جدوں اسی چار کام کراں گے سلام اسی عام کر دیاں گے، ایک دوسرے نو کھانا کھلایا کراں گے، صلہ رحمیاں کریا کراں گے اور رات دی نماز پڑھیا کراں گے۔ اللہ پاک دے سانو دو فائدے دے گا، ایک تے آپس اندر محبتاں پیدا ہون گیاں تے دوسرا فائدہ ملے گا۔ آمین عبداللہ علیہ السلام فرماتے ہیں اے بندہ چار کام کرن والا جدوں چار کام کر لیندا ہے تے آسماناں تو اعلان ہوندا ہے اللہ اللہ۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں اللہ فرماتے ہیں تدخل الجنت بسلام۔ اے میرے بندیاں میرے اور میرے نبی دے کہن تے چار کام کیتے نے، جا میں تیرا معاشرہ بھی محبت والا بنا دیتا ہے تے جا میرے بندیا آج تو بعد میں تیرے جنتی ہون دا اعلان کر چھڑیا ہے۔ اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔